پچھلے سال دا محاسبہ کرن دی تے آئندہ سال دی تیاری کرن دی رات ہے، بجٹ دی رات ہے۔ قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ دا حصہ تلاوت کیتا اج دی رات دے حوالے نال۔ اج چونکہ بخشش دی رات ہے، معافی دی رات ہے، توبہ دی رات ہے، استغفار دی رات ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرما قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم۔ اللہ فرماتا میرے محبوب فرما دیو میرے انہاں بندیاں نو کہ یا عبادی اے میرے بندو۔ حالانکہ بندے سارے اللہ دے نے مگر اللہ فرما رہے محبوب تسی فرماؤ کہ اے میرے بندو الذین اسرفوا علی انفسہم۔ قرآن اللہ نے جتھے بھی بندیاں دا ذکر فرمایا اپنے بندیاں نو خاص کر کے اپنا ذکر فرمایا تے نال بندیاں نو اپنے وال جدو تشبیح دیتی انہاں دی نسبت اپنے وال کیتی تے نیکاں دا ذکر فرمایا۔ قرآن اللہ نے جتھے بھی عبد دا ذکر فرمایا نیکاں دا ذکر ہے۔ اس مقام تے بھی جدو اللہ فرمایا نا یا عبادی اے میرے بندو تے نیکاں نے سر اٹھا لے کہ اللہ ساڑھے نال مخاطب ہے اسی بڑے نیک ہاں تے گناہگاراں نے گردناں جھکا لیاں کہ سانو اللہ اپنا بندہ تے نہیں آکھے گا اسی تے گناہگاراں۔ پر جدو رب نے فرمانا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میرے محبوب فرما دے میرا انہاں بندیاں نو جنہاں اپنی گناہ کر کے جانا تے ظلم کر لیا نیکاں دے سر چھک گئے تے گناہگاراں سر چھک لے رب سانو بھی اپنا بندہ پیا کہندا ہے۔ فرمایا یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میرے اونا بندے نو میرا پیغام دیو جنہاں اپنی جانا تو ظلم کر لے۔ اور ظلم کی یہ کہ انسان جدو گناہ کرے تو گناہ تو بعد نیکی نہ کرے توبہ نہ کرے یہ اپنی جان تو ظلم ہے۔ اللہ فرماتا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، اللہ فرماتا جڑا توبہ نہ کرے وہ ظالم نہ اکھاں تے ہور کی اکھاں، اس ظالم جڑا توبہ نہ کرے گناہ کر کے۔ اللہ نے فرمایا یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میرے انہاں بندیاں نو پیغام دیو جنہاں اپنی جاناں تے ظلم کر لیا ہے۔ پیغام کیے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت مایوس نہ ہویا جائے۔ تیرے گناہ سمندر دے قطریاں تو زیادہ ہو جان، ریت دے ذریاں تو زیادہ ہو جان، درختاں دے پتیاں تو زیادہ ہو جاون، اللہ فرماتا پھر بھی میری رحمت مایوس نہ ہوئی۔ گرامی قدر حضرات اللہ فرما دے میری رحمت نگاہ رکھ، تیرے گناہ میری رحمت تو زیادہ نہیں ہو سکتے، بس تینوں بہانہ چاہیے کہ اپنا بہانہ دکھا تے رب دی رحمت دا مستحق ہو جا۔ وہ بہانہ کیے، وہ بہانہ توبہ ہے، وہ بہانہ استغفار ہے۔ اللہ فرما دے تو بہانہ کر میں تینوں معاف کر دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ نبیاں تو علاوہ آدم دی ساری اولاد گناہگار ہے، سارے گناہ کر دیں، پر نبی کریم علیہ السلام نے فرمایا چنگا گناہگار او بھی جڑا گناہ کر کے توبہ کر لو، وہ چنگا گناہگار ہے۔ پڑھا قرآن آج بھی سبحان اللہ کہہ کے لینی ہے بھائی۔ آج تے رات ہی ذکر دی، فکر دی، شکر دی، توبہ دی تے استغفار دی رات ہے نا۔ آج تے بنا پوچھیں کہ جاؤ سبحان اللہ، جڑا سبحان اللہ کہندا ہے نال ہاتھ بھی چک لوے تے نال دے دا بھی ہاتھ چک لوے تاکہ مینوں پتہ لگے کون کون پہ بولدا ہے۔ انہاں اونچا بولو کہ مدینے آباد چلی جاوے، تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ۔ پہلے سنو قرآن تے پھر سنو میاں محمد بخش رحمت اللہ علیہ دا کلام جڑا آپ نے اس آیت دا ترجمہ فرمائے۔ اللہ نے رسالہ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ پروردگار نے رسالہ فرمایا کملی والے میرے بندیاں نو اعلان کر دے، کہہ دے جنہاں نے اپنی جاناں تے ظلم کر لیا اللہ فرماتا ہے میری رحمت مایوس نہ ہویا جے، میری رحمت مایوس نہ ہویا جے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ اس آیت کا ترجمہ انج فرمایا، آپ فرماتے نے دل پر تینوں مکھ نہ لاوے کہ پچھا نہ اس دا چھوڑی، لا تقنطوا من
رحمت والی اے آس امید نہ توڑی دل بر تینوں بھوک نہ لاوے پیچھا نہ صدا چھوڑی لا تکنا تو من رحمت والی آس امید نہ چھوڑی اللہ فرماتا میری رحمت نہ امید نہ ہوئی کتنے بھی گناہ کر لو بعض دفعہ انسان گناہ کر دے توبہ کر لیندے گناہ ہو جاندے پھر توبہ کر لیندے پھر گناہ ہو جاندے شیطان دل چ وسوسہ ڈال دے کہ ہن توبہ نہ کری کیڑا منہ لے کے رب دی بارگاہ چ جانا ہی انی وار توبہ کر کے تروڑ دیتی بھن دیتی ہن نہ جاویں اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لا کے میرا بوا نہ چھڑ دیویں اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جاویں پھر ہو جائے پھر آ جاویں پھر ہو جائے پھر معافی لین آ جاویں پھر ہو جائے پھر آ جاویں اللہ فرماتا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے بس تو آ جاویں میرا در نہ چھوڑی میری ملت دے نوجوانوں اج میں تہانوں اج دی رات دے حوالے نال پیغام دے کے جانا چاہنا اپنے دلاں دے دروازے وا کر کے کھول کے رکھیا جے تاکہ میرا پیغام تواڈے دل دی آواز بن جائے اج رات توبہ دی رات توبہ دا معنی رجوع کر جانا لوٹ جانا پلٹ جانا واپس چلے جانا اللہ فرماتا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ فرماتا ایمان والیو پکے پکے آ جاؤ لوٹ آؤ اپنے رب والے پلٹ آؤ اپنے رب والے انج دی توبہ کرے آجے کہ توبہ تن نصوحا پکی تے پیڈی انج کے بس میرے بل آ جاؤ تے مڑ واپس نہ جائے آجے جدو اللہ نے حضرت بابا آدم علیہ السلام نو تخلیق فرمایا تے فرشتے نو حکم فرمایا نا کہ اس جدول آدم سجدہ کرو آدم نو سارے فرشتے سجدے چ گر گئے شیطان اکڑ کے کھلوتا اللہ فرمایا سجدہ کیوں نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا اللہ فرمایا وجہ کی ہے کہنے لگا اے بشر ہے میں اگ نہ بنیا یہ مٹی نال میرے سامنے بنایا تے اگ مٹی نالو افضل ہوندی ہے میں انہوں سجدہ نہیں کرنا میں دے نال چنگا انا خیر من میں دے نال چنگا اللہ نے رضا فرمایا فخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين پروردگار نے فرمایا نکل جا مردودہ میری بارگاہ جو نکل جاؤ شیطان اللہ دی بارگاہ جو نکلے آؤ مڑ مڑ بابا آدم بل بڑے غصے دینا لبے خدائی اللہ نے فرمایا آدم علی جی کیوں بیخنا ہے کہنے لگا یا اللہ اے دی وجہ تو میری ہزارہ سالہ دی عبادت ضائع ہو گئی کہنے لگا یا اللہ میں دیکھلوں بدلہ لینا ہے اللہ نے فرمایا کی میں بدلہ لویں گا کہنے لگا لأغبی اللہم اجمعین کہنے لگا یا اللہ 80-90 سال دی زندگی تو دے میں گا اس آدم دے پتر نو اگبا کر کے میں لے جاواں گا ساری زندگی بندے نو تیری بارگاہ چ جھکا نہیں دیواں گا عرض کر دے یا اللہ میں تینوں تیری بارگاہ دینا بندے نو باغی بنا دیواں گا کہنے لگا یا اللہ جب قیامت دن آوے گا بندے نو تو آپ دوزخ چ سٹے گا میرے کھلے آدم دا بدلہ پورا ہو جائے گا کہنے لگا یا اللہ تیری قسم ہے قال فبعزتك لأغوينهم اجمعین کہنے لگا مینوں تیری عزت دی قسم ہے میں تیرے بندیاں نو تیرا باغی بناواں گا اللہ نے فرمایا ظالم ٹھہر جاؤ اللہ نے فرمایا مینوں بھی میری عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں قسم چکنا ہے فرمایا 80-90 سال دی زندگی میں دیواں گا ساری زندگی بندہ تیرے آنکھیں لگا رہے گا پر جب آخری بیلا آوے گا او دی آنکھ وچ ایک اتھرو آ جائے گا مینوں اپنی عزت دی قسم ہے میں بھی معاف کر دیواں سبحان اللہ کہنے لگا یا اللہ میں بندیاں نو تیرا باغی بناواں گا اللہ فرمایا پھر منو بھی اپنی عزت دی قسم ہے جب تک انہاں دے سانس چل دے رہن گے تے شرمندہ ہوندے رہن گے میں بھی معاف کر دے رہاں گا
جدو انسان توبہ کر دے نا گناہ کر کے توبہ کر دے شیطان چیخ مار کے روندا ہے او دی ساری اولاد کٹھے ہو کے پوچھ دی بابا کیوں رو رہے ہو تے کہندا انی مشکل نال گناہ کرایا سی رو کے معافی لے لئی سی معافی لے لی سی میں انی مشکل انی محنت کر کے گناہ کرایا اج رات توبہ دی رات اج رات معافی دی رات اج اللہ پہلے آسمان تے اپنی شان دے ذات دے لائق آ گیا ہے تے اللہ پہلے آسمان تے آ کے پہ پوچھدا ہے اج مغرب دی نماز تو لے کے نا تے فجر دی اذان تک اللہ ساری رات پہ پوچھدا ہے کوئی منگن والا ہے کوئی منگن والا کوئی ہووے تے صحیح کوئی ہووے تے صحیح منگن والا اج رات رو رو کے منگن دی رات شیخ سادی فرماتے نے بچہ رووے نہ تے ماں بھی دودھ نہیں دیندی ماں نو بچے نہ پیار بڑا ہوندا مگر بچہ کھیلدا رہے تے ماں بھی توجہ نہیں کردی پر جدو بچہ رو پوے نا تے ماں جلدی نہ چک کے دودھ پلاندی کیوں بچہ رووے تے ماں دودھ پلاندی ہے شیخ سادی فرماتے نے جے تینوں بھی دی رحمت دی لوڑے تو بھی اونوں کدے کدے رو کے وکھایا کر رو کے وکھایا کر گھومے کی والے کدے غور کیتا جے جڑا 5-6 بچے ہون گھر وچ تے ایک بچہ جلدی رو پوے نا تے ماں اس بچے دا بڑا خیال رکھ دی گھر وچ کوئی چنگا چوکھا پکایا ہوئے تے بچہ گھر نہ ہوئے تے ماں او دے واسطے چنگی بوٹی سنبھال کے رکھ دی کیوں ماں کہندی ہے رو پیندا ہے نا تے سیانے لوگ بزرگ کہندے نے جیڑا رووے کم او دا ہی ہوئے جیڑا رو پوے او دا کم جلدی ہو جاندا ہے اتھے بھی رون والے بڑے پسند کیتے جاندے نے جیڑا رو پوے حضرت آدم علیہ السلام زدو زمین تے تشریف لے آئے نا تے آپ نے سجدے چ سر رکھیا تے دن بھی رونا تے رات بھی رونا 350 سال روندے رہے کتنے 350 سال روئے اتنا روئے کہ آپ دے آنسواں تے اتھرواں دے نال جنگل چ پانی دا نالا ٹر پیا تے پرندے آ کے پانی پی کے تے ایک دوسرے نو کہنا واہ بھئی بڑا میٹھا پانی ہے آدم علیہ السلام چیخ مار کے رو کے کہندے نے یا اللہ ہن تے معاف کر دے ہن تے جانور بھی مذاق کر دے نے اللہ فرمایا آدم جانور مذاق نہیں کر دے جیڑا میرے خوف وچ روے مودے اتھرو میٹھے بنا دینا انہوں رون والے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام روندے سن اینا رونا کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی ایک دن اللہ نے فرمایا کہ جنت دی لوڑ ہے کہ دوزخ دا خوف ہے کیوں روندے ہو نا عرض کیتی یا اللہ تیرا نبی ہے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کادا خوف میں کیڑا کو گناہ کیتا ہے میں نبی ہاں میں معصوم عن الخطا ہاں تے میں تیری دوزخ تو کیوں ڈراں اللہ فرمایا پھر روندے کیوں عرض کیتی جے سچی پوچھے نا تے مینوں تیری یاد وچ رونا ہوندا ہی اللہ فرمایا شعیب پھر روئی جا عرض کیتی یا اللہ یاراں نوں چپ کراندے نے تو مینوں کہنا روئی جا اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے مینوں سونا ہی بڑا لگدا ہے مینوں بڑا سونا لگدا جڑا میری یاد وچ روے اج رات رو کے باقی نو مناون دی رات اج اپنے رسے ہوئے رب نو مناون دی رات ہے اج رو کے منا لے اج یقین کرے جے حدیث پاک چاہندا ہے کہ میرے نبی فرمایا کہ میرا رب فرمادا ہے کہ جدی اکھ وچوں ایک مکھی دے پر جنہ اتھرو خوف خدا دا نکل آوے او اکھ دوزخ چ نہیں جاوے گی وہ بندہ دوزخ چ نہیں جاوے گا جدی اکھ مکھی دے پر جن اترو خوف الہی دا نکل آوے حدیث پاک چاہندا قیامت دا دن ہوے گا تے اللہ گنہگار نو فرماون گے نو دوزخ چ لے جاؤ فرشتے انہوں گھسیٹ کے دوزخ ول لے کے جاون گے او دی اکھ دا بال محشر دے میدان چ رولا پا دے گا کہ آکھے گا میں نہیں جانا دوزخ وچ اللہ فرمائے گا بندے نو واپس لے آؤ آوے گا تے اللہ او دی اکھ دے وال نو پوچھے گا تو اتنا شور کیوں مچائے او وال عرض کرے گا یا اللہ میں ماننا بندہ بڑا گناہگار سی مگر ایک دن یہ رویا سی تے اے دی اکھ وچ ایک چھوٹا جہا اتھرو نکل کے نا تے میرے نال لٹکدا رہیا تے یا اینو جنت دیو تے جے اینو دوزخ دینی ہے تے میں گلا ہو گیا سا مینوں جنت دیو اللہ فرمائے گا انہوں جنت وچ لے جاؤ حدیث پاک چاہندا بندہ جنت والا ٹرے گا محشر دے میدان چ رولے پہ جاؤن گے دیکھو کڈے بختاں والا ہے اکھ دا وال بچا کے لئی جاندا
او ویکھو اکھ دا بال بچا کے لئی جاندا نوجوان امام جلال الدین سیوطی فرما دینے آپ فرما دینے دیوا ہوے چراغ ہوے او دے اندر پتی ہوے او پتی نو پانی نہ گلا کر دئیے اونوں اگ نہیں لگدی آپ فرما دینے بندیا پتی گلی ہو جائے اگ نہیں لگدی تو ہی گلا ہو کے جاویں اگ تو بچ جائے کدھرے اتھرواں نال کدھرے وضو نال گلا ہو کے جاویں کیونکہ گلی چیز نو اگ نہیں لگدی تو بھی گلا ہو کے جاویں نوجوانوں اج رات اتھرو بہا کے مالک نو مناون دی رات انسان ساری زندگی دیا رات اپنی مرضی نہ گزار دے آ رات انہیں جڑیاں رب چاہندا تو میری مرضی دیاں گزار ساڈی ملت دا ہر نوجوان ہر بزرگ سمجھدا ہے کہ شاید رات ساؤن لئیے اللہ نے قرآن مجید وچ فرما لی تسکنو فیہ اللہ فرما سا رات وچ سکون رکھیا ہے رات سکون لئی ہوندی ہے ساؤن لئی نہیں سکون لئی اتا اللہ والے دسیا کوئی جاگ کے سکون لیندہ ہے کوئی سوں کے سکون لیندہ ہے دنیا دارہ نو بستر تے لیٹ کے سکون ملدہ ہے تے اللہ والے نو مسلح تے کھلو کے سکون ملدہ ہے دنیا دارہ نو سوں کے سکون ملدہ ہے اللہ والے نو جاگ کے سکون ملدہ ہے دنیا والے نو سکون وچ سکون ملدہ ہے تے اللہ والے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم ادھی یاد چا تڑپ کے پھڑ کے سکون ملدہ ہے یہ سکون اپنا اپنا ہے لے چلنا پیر باہو دے دربار ہوتے میں تے آیا سا سبحان اللہ سنن تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید ہی نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ آرے باندے سلطان نے فرمایا ایک جاگنے ایک جاگنا جانن ایک جاگ دیاوی ستے او ایک ستے آئی جب حاصل ہوئے ایک جاگ دیاوی مٹھے او کی ہویا جے کھگو جاگے جیڑا لیندائی سا اٹھے او میں قربان تینا تھی باہو جنا خون پریم دے جتے ایک جاگ نہ جانن ساڑھے بابے سانو قرآن دا پیغام دیتا جاگو بھائی جاگو بھائی جاگو پورا قرآن پڑھ کے بیکھ لو رب نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو تعریف کی تھی جاگن والے دی کی تھی انہیں تعریف جاگن والے دی کی تھی کیونکہ لگی والے دی اکھ نہیں لگ دی ارفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے نوجوانوں میں اکثر جملہ کیا کرنا کہ عشق پامیں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتا نہیں مل دے اور میرے جملے تے شب معراج گواہ کہ محبوب راتا نہیں مل دے محبوب راتا نہیں مل دے اللہ فرمادا سی نہ تم ولا نو مینوں تے اونگ نہیں آندی مینوں تے نیند نہیں آندی جے تو ملنا تے تو بھی مینوں جاگ کے وکھانا جاگ کیونکہ میں نہیں سوندا تو بھی جاگ اللہ فرمادا جے مینوں ملنا ہی پھر رات جاگ آر بے کڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو رات جگراتے بلگے فرما دینے راتی کتا بھائی راتی کتا تے میں راتی تمہارا تانا لاوا ایک تند جے
कबलड़ी पै गई मत मालिक मूल न पावा मियां साहब रहमतुल्लाह अलैह फरमांदे रात पवे ते ए भाई पे दरदानू नींद प्यारी आवे ते दर्द मदानू याद सजन दी इस त्यान जगावे जिंदाबाद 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 पिछलियां कौमां दियां उमरां बड़ियां लंबियां सन हजार हजार साल उम्र सी इस उम्मत दी उम्र थी छोटी थोड़ी नबी करीम ने ख्याल आया कि या अल्लाह पिछलियां कौमां दी उम्रां ज्यादा ते उन्हां नेकियां भी ज्यादा कीतियां ते मेरे गुलामां दी उम्रां छोटियां ते की बनेगा अल्लाह फरमा सोनिया की होया जो उम्रां छोटियां ने मैं इन्हां नूं रातां ही एवें दियां दे देवांगा ये बस एक रात इबादत कर लैन ते उन्हां दी सारी उम्र दी इबादत एक पासे ते इन्हां दी एक रात दी इबादत एक पासे एक दिन ना जिब्रील अमीन अलैहिस्सलाम ने जदों अल्लाह ने बनाया ते जिब्रील उठ के वेख्या ना अपना वजूद ते इतना बड़ा वजूद 600 पर जिब्रील दे वजूद दे अंदर ते जिब्रील फरमाते ने मैं एक पर खोल देवां ते पूरी कायनात मेरे पर दे साए थले आ जांदी जिब्रील कहन लगे जे मैनू इंज दा बनाए ना रब्बा ते लै मैं भी तेरा शुक्र अदा करन लगा जिब्रील ने उठ के 2 रकात नमाज नफल शुक्राना सुभान अल्लाह 2 रकात नमाज नफल पढ़े 30,000 साल विच कितने 15,000 साल च एक रकात पढ़ी जिब्रील ने 30,000 साल च 2 नफल पढ़े ते अर्ज कीती लै अरशां वालिया जे तू मैनू इंज दा बनाए ना ते मैं भी तेरी इंज दी इबादत कर दी ना किसे कीती होवेगी ते ना कोई करेगा सुभान अल्लाह अल्लाह दी आवाज आई फरमाया जिब्रील अपने नफलां ते मान ना करी सुभान अल्लाह अर्ज कीती या अल्लाह क्यों मेरे नाल चंगी इबादत भी को करेगा अल्लाह ने फरमाया जिब्रील तेरे 30,000 साल दे नफल एक पासे मोहम्मद दे नौकर दे 2 नफल एक पासे जिब्रील अर्ज कीती या अल्लाह क्या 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 उन्हें मेरे नाल चंगे नफल पढ़ने ने अल्लाह फरमाया नहीं या अल्लाह मेरे नाल ज्यादा वक्त लगाना है फरमाया नहीं तू ते 30,000 साल च 2 पढ़े ना उन्हें ते दौड़दे आना है सुभान अल्लाह जल्दी जल्दी रुकू सजूद भी पूरे नहीं करने क्योंकि मस्जिद विच दिल नहीं ना साडा लगदा असी जल्दी जल्दी चाहने बस केड़ा वेला होवे ते निकल जाइए हालां मोमिन दी निशानी है कि मोमिन दा दिल मस्जिद च इंज लगदा जिवें मछली दा पानी च लगदा है ते मुनाफिक मस्जिद च इंज होंदा जिवें परिंदा पिंजरे च होंदा है केड़ा वेला होवे ते मैं दौड़ जावां मोमिन दा ते दिल ही मस्जिद विच लगदा अल्लाह फरमा करने ते जल्दी जल्दी नफल पढ़ के दौड़ जाना अर्ज कीती या अल्लाह ओ फिर मेरे नाल वादू किवें अर्ज की या अल्लाह क्या उन्हें मेरे नाल ज्यादा खुशू खुजू न पढ़ना अल्लाह फरमाया नहीं तू ते 30,000 साल नफल पढ़े ते मेरे वाल तवज्जो रख के ते खुशू ते खुजू नाल पढ़े ते उन्हें ते नफल भी पढ़ जाने ने ते दुकान दा हिसाब भी कर जाना है ना साडी इबादत ते इंज दी है ना सानू जेड़ी चीज किधरे याद ना आवे ओ नमाज विच हुण नहीं तुसां बोलना इमाम अबू हनीफा दी बारगाह च कोई बंदा बड़ा परेशान आया ते कहने लगा जी मैं कोई चीज कीमती किधरे रख के भूल गया कोई वजीफा दसो याद आ जाए फरमाया जा 1,000 रकात नमाज नफल पढ़ के आ वो बंदा गया थोड़ी देर के बाद मिठाई का डब्बा चुक के ले आया जी याद आ गई है फरमाया नफल किने पढ़े कहंदा जी अजे दूजा ही पढ़ता सा इमाम अबू हनीफा ने फरमाया मैनू पहले पता सी शैतान तेनू कदू सारे पढ़न देने यानी सानू जेड़ी चीज किधरे याद ना आवे सानू नमाज विच याद आ जाती है असी नमाज भी पढ़ जाने ते दुकान का हिसाब भी
مول صاحب نے زور دی نماز پڑھائی نا تے زور دیا کنیاں رکعتاں ہوندیاں 4 فرض ہوندے نے مولوی صاحب نے غلطی نہ 3 رکعتاں تے سلام پھیر دیتا سارے نمازی آکھن جی 4 مولوی صاحب بھی آکھن 4 پڑھیاں وچوں ایک رولا پاوے آکھے جی 3 پڑھیاں سارے پوچھا تیرے کول کی ثبوت ہے کہ 3 پڑھیاں انہیں آکھا جی میریاں 4 دکاناں نے اج 3 دا حساب ہویا ہے یعنی سانو جڑی چیز کدھرے یاد نہ ہوئے نماز وچ یاد آندی ہے اور مولا علی المرتضیٰ ویکھیا کہ پینڈو نماز پہ پڑھے تے جلدی جلدی رکوع سجود پہ کرے انہیں جدو سلام پھیریا تے مولا علی ڈنڈا پکڑ کے کھلو گے فرمایا نماز پڑھی یا انج پڑھی دی چل دوبارہ پڑھ انہیں دوبارہ نیت کر لی تے بڑے آرام نال خشوع و خضوع نال پڑھے او حالا حولے علی نماز پڑھی جدو نے سلام پھیریا تے مولا علی بڑے خوش ہوئے فرمایا آ ہوئی نا نماز او کوئی نماز سی ہن دس آ چنگی کیوں چنگی پینڈو کہنے لگا جے مارو نہ تے چنگی پہلی ہوئی سی آپ نے فرمایا او کیویں کہنے لگا سرکار ڈنڈے دے ڈر نال پڑھی ہو رب دے ڈر نال پڑھی سی ساڈیاں نمازاں دا یہ حال ہے اللہ نے فرمایا جبریل میں تیرے نفلاں نالوں دے نفل سونے لگ دے نے عرض کی دیا اللہ میں بڑے خشوع سے خضوع نال پڑھے 30,000 سال وچ 2 نفل پڑھے انہیں جلدی جلدی پڑھ کے چلے جانا ہے انہوں دنیا دے خیال بھی ہونے نے عرض کی دیا اللہ او دے نفل میرے نالوں چنگے کیویں ہو گئے اللہ فرمایا جبریل نفلاں تے مان نہ کری اللہ نے فرمایا 10 جبریل تیری بیوی ہے عرض کی دیا اللہ کوئی نہیں فرمایا تیرے بچے یا اللہ کوئی نہیں فرمایا تیرا کاروبار یا اللہ کوئی نہیں فرمایا تینوں کھانا پین دی فکر ہوے عرض کی دیا اللہ کوئی نہیں فرمایا تیرا تے ہے ہی کوئی نہیں تینوں خیال کدایا دے اللہ نے فرمایا جدو میرے یار تے غلام نے نماز پڑھنے ہونا ہے انہیں بیوی چھڑ کے ہونا ہے بچے چھڑ کے ہونا ہے کاروبار چھڑ کے ہونا ہے کھان پین دیاں فکراں چھڑ کے ہونا ہے اللہ فرمایا جبریل 10 تیرے 30,000 سال بیٹھا کہ یار دے نوکر دیاں قربانیاں کڈی خوشبختی جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ ایک کرم نہیں کملی والے دا اس ہونی دے غلامی دا اثر نہیں ہے کہ اسی 2 رکعت نماز نفل پڑھیے تے جبریل بھی ناز کرے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اتنی بات ہے کہ وقت تھوڑا بے شمار سارے موضوعات میرے ذہن چاہ رہے کہ میں سارا کچھ آج دی رات دے حوالے نہ سنا جاواں اللہ نے بنی اسرائیل نو فرما کہ تسا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی یہ مچھلیاں پکڑ دے سن یہودی مچھیرے سن اللہ نے مسلمانوں نو جمعہ دا دن دیتا حضور نے فرما جمعہ مسلمانہ دی عید دا دن ہے ہفتہ یہودیاں نو اتوار عیسائیاں نو عطا کیتا ہفتے والے دن فرما مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہے ادب کرنا ہے ہفتے والے دن مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے ہیں کہ اصل معاملہ ایسی کہ وہ جڑی مچھلی حضرت یونس نو 40 دن پیٹ چ رکھیا نا ہفتے والے دن ساری کائنات دی مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن اور 40 دن مچھلی نبی نو پیٹ چ رکھے تے مچھلیاں زیارت کرن ہوندیاں تے جڑی امی نے 9 مہینے محمد نو گودی چ رکھیا ہوئے اس ماں آمینہ دے فرشتے زیارت کرن آندے ہون گے نا یہودی جدو ہفتے والے دن گئے نا دریا دے کنارے تے ویکھیا تے اتنیاں مچھلیاں کیونکہ ادھر حکم ہے ہفتے نو مچھلیاں نہیں پکڑنیاں تے ادھر مچھلیاں نو حکم ہے جانا بھی ہفتے والے دن جدو یہودی دریا تے گئے تے انیاں مچھلیاں ویکھ کے دل ڈول دے نے سیانے بیٹھ کے کہنے لگے کچھ کرو انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سیانے مشورہ دیتا کہ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے نا دریا دے وچوں تے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو تاکہ ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے آ کے ساڈے گھراں چ اکٹھیاں ہو جان تے اسی اکٹھیاں ہفتے والے دن کر لواں گے پکڑ اتوار والے دن لواں گے بے ہی اس طرح ہویا کہ مچھلیاں ہفتے والے دن نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک پہنچ گئیاں
کٹھیاں ہو گئیاں حوض بھر گئے یہودی بڑے خوش کہ اساں مچھلیاں پکڑیاں بھی نہیں تے کٹھیاں بھی کر لیاں مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس چلیاں گئیاں اللہ دی قدرت میں جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی میرا حکم نہیں منیا اللہ نے رضا فرمایا کونو قردۃ خاسئین پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے کملی والے دے غلاموں انہاں ایک گناہ کی طرح اپنے شکلاں بگاڑ دیتیاں جد شام نو کم تو گھرے آندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نہ لے یاد کریا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا میں جوانی چ کیڑے گناہ کردا رہیا میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے آنکھ کھول کے آئینہ وے کہ تیری شکل نہیں بدلی پھر محمد درود پڑھیا کر کیونکہ رب تیرے وال نہیں پیا بے خداؤ اے تے یار نو یار دا منہ پیا مار دا لے چلا میاں محمد بخش دے دربار تے تسی ہولا بول دو تو پھر میرا لے کے جان نو دل نہیں کرتا محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا آسرا گھروں بھی کر کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہن جوگا ہو جانا ہے تے جدی امی نے دسیا نا میں تینوں ساری زندگی پالے محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آیا ہے ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دے سے نکالا اے لکھ گناہ میرا مولا ویکھے اوپر دے پامن والا لکھ گناہ میرا مولا ویکھے پردے ہی پامن والا ازل دے دیاڑے اللہ نے قلم نو فرمایا کہ تقدیراں لکھ نون والقلم وما یسطرون فرمایا لکھ تقدیراں لوح محفوظ دی تختی تے قلم اے اس طرح اپنی جدو نوک نو رکھیا نہ تے عرض کر دیئے یا اللہ کی لکھاں اللہ فرمائے آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی لکھنا ہے اللہ فرمائے قانون لکھنا ہے کہ جڑا آدم دی اولاد تے آدم دی نسل تے آدم دا امتی جڑا نیکیاں کرے گا وہ جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا وہ دوزخ چ جاوے گا قلم نے لکھ لیا عرض کیتی یا اللہ اگے کے لکھاں اللہ فرمائے لکھ حضرت نوح علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی ہے فرمائے قانون ہوئی ہے کہ نیک جنت چ جاون گے کہ گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کیتی یا اللہ اگے کی لکھاں اللہ فرمائے حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے کہ نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کیتی یا اللہ اگے کی لکھاں اللہ نے فرمایا ہن لکھ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے عرض کیتی یا اللہ اگے کی لکھاں فرمایا لکھ حضرت عیسیٰ دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جان گے 1,99,999 نبیاں دے سارے نبیاں دی امتاں دے قانون لکھے گئے کم و بیش سارے نبیاں دی امتاں دے قلم نے عرض کی دیا اللہ کے کی لکھا فرمایا محمد دی امت دا قانون لکھ قلم
आलम ने पूछा ही नहीं की लिखना है, आप ही लिखन लगी। अल्लाह ने फरमाया निकल मैं ठहर जा की लिखन लगी है। अर्ज कर दी या अल्लाह जदों भी पूछे है यही फरमाया नेक जन्नत च जान के गुनहगार दोज़ख च जाणगे ते या अल्लाह मैं इत्थे भी आई लिखन लगी हां। अल्लाह फरमाया निकल मैं ठहर जाओ इत्थे कानून बदलना है। अर्ज की थी या अल्लाह इत्थे की लिखना है। फरमाया ए यार दे गुलाम ने इन्हां दा कानून लिख उम्मत गुनाहगार रब बख्शनहार उम्मत गुनाहगार। सारे बोलो सुभान अल्लाह। उम्मत गुनाहगार है ते रब बख्शनहार है। चलिए मियां साहब दे दरबार ते फिर आरफ खड़ी रहमतुल्लाह अलैह मैनू तुहानू समझाया। वैसे ते आरे बिल्ला लोग सारे बड़ा समझाया सानू। बाबा बुल्ले शाह फरमाया उठ जाग कराड़े मार नहीं ए सौन तेरे दरकार नहीं। बाबा फरीद भी फरमाया उठ फरीदा सुतिया ते खलकत वेखन जा मत कोई मिल जाए बख्शिया ते तू ही बख्शिया जा। पीर वारिस शाह भी आखे रे रात दा जागना बहुत औखा। एक जाग दा पहरेदार राती, एक जाग दा इश्क दी मर्ज वाला, दूसरा जाग दा खास बीमार राती। एक जाग दा पहरेदार राती फरमाते ने एक जाग दा इश्क दी मर्ज वाला, दूजा जाग दा यार राती। पर वारिस शाह मियां सबे सौ वैंदे एक जाग दा परवरदिगार राती। बाबियां सानू पैगाम सारे आ ही देते हो। आरफ करी रहमतुल्लाह अलैह फरमाते ने अज दी रात तरले जे करने ने नाले रो रो के अर्ज करनी आलम मैं अन्ना ते ए तिलकन रस्ता किवें रबे संभाला थके देवन वाले बोते तू हाथ पकड़न वाला। अज दी रात कहना अमला वाले लंग लंग जाते कौन लगावे मैनू पावर लगा जे रहमत तेरी हाथ फड़ावे मैनू। पावर लगा जे रहमत तेरी हाथ फड़ावे मैनू। जदों नबी पाक दा आखिरी वेला है ना ज़ाहरी हयात तैयबा दा, इतना बुखार मेरे नबी नो के हजूर दे सामने पानी दा प्याला ठंडा रखा। हजूर पानी दे विच हाथ भिगो के बार बार अपनी पेशानी मुबारक ते फिर अचानक मेरे नबी दी निगाह उठी तो हजूर ने देखा जिब्रील दरवाजे च खड़े। मेरे करीम ने फरमाया जिब्रील किधर आयो? अर्ज की या रसूल अल्लाह। अल्लाह पे पूछदा सोनिया की हाल है? अब मेरे जुमले ते गौर करे जो रब पे पूछदा की हाल पुछदा जिन्हों पता ना हो ते ओ ते अलीम बिज़ात सदूर ओ ते दिलां दे राज भी जानदा है। आख्या मौला तेनू ते ए पुछन दी हाजत नहीं ना कि तू किसी नूं पुछे की हाल है। दुनियादार ते पुछदे ने। अल्लाह फरमाया सोनिया मैनू हाजत ते नहीं कि मैं पुछा की हाल है, पर दुनिया दा रिवाज है ना यार यारां नूं पुछदे ने की हाल है। मैं भी अपने यार नूं पुछना की हाल है। इत्थे किसी महबूब वाले को पूछो जिदा कोई महबूब होवे ते पूछे की हाल है। अगर वो पूछ ले हमसे तुम्हें किस बात का गम है तो फिर किस बात का गम है अगर वो पूछ ले हमसे। उनके आने से जो चेहरे पे आ जाती है रौनक, वो समझते हैं कि बीमार का हाल अच्छा है। इते उन्होंने पूछ जिन्हों महबूब पूछे की हाल है।
اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے تے ایک دن جبریل جدو شفا ملی نا 18 سال دے بعد تے پوچھا ہون کی حال ہے؟ فرماندے نے پہلے نالوں مندہ ہی حال ہے۔ عرض کیتی حضور 18 سالہ دے بعد شفا ملی تے فرماندے ہو حال مندہ ہے؟ فرماندے نے بیماری ہوئی چنگی سی رب رود پوچھدا سی کی حال ہے، جدو ماں ہی پوچھن کی حال ہے۔ کون ہے والی نو پوچھا گیا یا رسول اللہ کی حال ہے؟ اللہ پوچھدا میرے آقا نے ویکھ کے نا عرشاں ول تے عرض کیتی میں بڑا جو پریشان ہاں۔ اللہ فرمایا سونے جے زندگی دی لوڑ ہے تے اساں کڑی کدھروں لین جانی ہے؟ اللہ دی خلق الموت والحیات، آپ ہی زندگی تے آپ ہی موت بنائی، اسی زندگی لمبی کر لینے ہیں۔ عرض کیتی یا اللہ مینوں زندگی دی لوڑ نہیں، میں آپ تیرے نال ملاقات کرنا چاہنا۔ اللہ فرمایا سونے پھر دکھی کیوں ہیں؟ عرض کیتی یا اللہ میں نہ غلاماں تو دکھی ہاں، اج میں لتے وچ موجود ہے گناہ کرن۔ عرض کیتی یا اللہ عذاب نہیں ہوندے، عرض کیتی یا اللہ انہاں دیاں شکلاں بھی نہیں بگڑنیاں۔ عرض کیتی یا اللہ جے میں ٹر جاواں کدرے نہ تے عذاب بنایا جائے میرے غلاماں دا کی بنے گا؟ اللہ نے فرمایا کملی والے دکھی نہ آئیو، تیرا ساڈا وعدہ رہا جیڑا مرن دی 1 سال پہلے توبہ کرے گا او دی زندگی دے سارے گناہ معاف کر دیواں گا۔ عرض کیتی یا اللہ اے تے سودا کی نہ اسی انج کر لینے ادھی روح نکل جاوے ادھی باقی رہ جائے، جدوں اکھیاں بھی بند ہو جاؤں جدوں زبان بند ہو جائے اس ویلے تیرا غلام دل چ شرمندہ ہی ہو جائے، اسی ادوں بھی معاف کر دیواں۔ تیری رحمت تو صدقے اسی ادو بھی معاف کر دے گے۔ لطف آوے گا گل سن کے میرے نبی اگوں عرض کیتی یا اللہ مینوں اے بھی نہیں قبول۔ بھائی اشفاق جی، بھائی ثاقب صاحب، اللہ نے فرمایا کملی والے دو اگے ہن رہ بھی کی گیا ہے۔ عرض کیتی یا اللہ ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے، جدوں زبان اکھیاں بند ہو جان دل دی شرمندگی تے تو معاف کر دیویں گا۔ عرض کیتی یا اللہ خود یہ بھی قیامت میں آ جانے نے جنہاں نکمیاں شرمندہ بھی ہو کے نہیں جانا انہاں مسکیناں دا کی بنے گا؟ اللہ فرمائے کملی والے دکھی نہ آئیں، اللہ فرمائے انج کر لینے آؤ ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے، جدوں اکھیاں تے زبان بند ہو جائے سونے جڑا دل چ شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دیواں گا، جڑا قیامت نو بغیر شرمندگی دے آ گیا سفارش کر دیویں میں انہوں بھی معاف کر دیواں۔ ایڈا لجپال نبی تے ایڈا لجپال رب، ہن بھی کوئی اپنے رب نو نہ مناوے تو دے ورگا بدبخت انسان ہی کوئی نہیں۔ ایڈیاں رحمتاں مالو کہندا تو بہانہ تے بنا کوئی رو تے سر، کوئی دعا تے مانگ، کوئی استغفار، کوئی توبہ تے کر، آکڑ تے نا بچہ گھروں دوڑ جائے اللہ نہ کرے تے تو انہوں پتہ کہ لوگ فیس بک تے اشتہار دیں دینے کہ آپ فون نمبر ابو جی دا تے ابو جی کہندے نے کہ پتر پڑھے تے گھر آ جاوے جے کسے نو سیر میرا پتر ملے تے او بچے نو گھر بھیج دے تے ابو کہندے نے تو گھر آ جا میں کچھ نہیں کہندا، میں کچھ نہیں کہندا تو آ جا۔ اللہ نے بھی قرآن چ اشتہار دیتا، اللہ فرماتا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اللہ فرماتا اپنے کریم رب تو دوڑ جان والے آجا میں کچھ نہیں کہندا، آتے صحیح، اللہ فرماتا آجا میں کچھ نہیں کہندا، آجا میں کچھ نہیں کہندا، دیر میرے تے تو ہاڑے والوں میں ادھروں دیر کوئی نہیں۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماتے نے میں دمشق گیا تھے، آپ فرماتے نے میں چپ کر رات گزاری مسجد اچ گزارن واسطے نا میں مسجد چ عشاء دی نماز پڑھی تے میں رات گزارن لگا تے جڑا مسجد دا خادم سی نا انہیں آکھیا جی بابا جی اٹھو میں تالا لگانا ہے، اٹھو۔ آپ
آپ فرماتے نے میں نے آکھیا بھائی میں مسافر میں رات گزارنی. انہیں آکھیا جی تسا رات باہر کدھر گزارو میری بھی ڈیوٹی ہے میں مسجد دا تالا لگانا ہے. انہیں میں نے لتاں تو گھسیٹ کے پکڑ کے نہ لیٹے نو تے مسجد دے باہر سٹیا تے تالا لگا دیتا. آپ فرماتے نے سامنے ایک بندہ پہ منظر ویکھدا سی میرے قریب آیا تے کہنے لگا بابا جی کو مسافر لگ دیو. فرمایا ہاں یار مسافر رات گزارنی ہے. انہیں آکھیا بابا جی تسی اٹھو تے آؤ میرے گھر میں نال لے جانا. آپ فرماتے نے میں دے نال ٹریا نا تے او بندہ راہ چ پڑھدا جاوے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. گھر گیا تے فرماندے نے کھانا تیار میرے لیے کیتا تے استغفر اللہ پڑھی جائے, پانی پلاوے استغفر اللہ پڑھی جائے, بستر بچھاوے استغفر اللہ, ساری رات استغفر اللہ پڑھدا رہا. آپ فرماندے نے جدوں صبح ہوئی تے میں اجازت لی میں جاواں تے او استغفر اللہ پڑھی جاوے. آپ فرماندے نے میں پوچھیا بابا میں تینوں ساری رات ویکھیا تو ہر وقت استغفر اللہ پڑھدا رہنا ہے, ایدا تینوں فائدہ کی ہے؟ کہنے لگا بابا جی اس استغفر اللہ دا اے فائدہ کہ میں رب کو جو منگا رب دیندا ہے. رب نے میری زندگی دی ہر خواہش پوری کیتی ہے بنا منگیاں ہی, بس ایک خواہش رہ گئی ہے. فرمایا وہ کیڑی؟ کہنے لگا زندگی دی ایک ہی تمنا ہے کہ میں حضرت امام احمد بن حنبل دی زیارت کرنا چاہنا. آپ دی اکھاں چ اتھرو آ گئے. فرمایا جدی تو تمنا ویکھن دی رکھی ہو میں ہی ہاں. فرمایا اے نہ آکھی کہ تیری تمنا رہ گئی ہے. فرمایا استغفر اللہ پڑھی جا آ ویکھ تیرے استغفر اللہ نہ تینوں کنیاں برکتاں ملیاں. مینوں لتاں تو پھڑ کے گھسیٹ کے تیرے بوئے لے آ کے سٹیا گیا ہے. تو استغفر اللہ پڑھی جا بس. جیڑا انسان استغفر اللہ پڑھے, اور صوفیاء نے فرمایا کہ روزانہ کم از کم 100 باری, کیونکہ نبی پاک نے فرمایا میں تہاڈا وہ نبی ہاں جڑا روزانہ 100 باری استغفر اللہ پڑھنا 100 مرتبہ توبہ. حالانکہ نبی نو توبہ دی لوڑ نہیں ہے, میرے تیرے سبق واسطے. اور صوفیاء فرماندے نے جڑا 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھے انہوں منگن دی لوڑ ہی نہیں. پڑھا قرآن بولو سبحان اللہ. میری طبیعت 2 دن تو انتہائی ناساز, دل دا پرابلم بنیا. میں ڈاکٹر بڑی سختی نہ منع کی تک تسا تقریر نہیں کرنی. بھائی ثاقب میرا بڑا پرانا بیلی تھا دوست میں کہہ رہے سن میں حضرت دایا قلبی والا واقع سنا تو میں معذرت کر لی کہ طبیعت ٹھیک نہیں, مجھے ایک اور تقریر بھی کرنی. صبح میں بڑھ سب دستے نے سرگود بھی 2 تقریراں نے, تو طبیعت بھی نہیں ٹھیک مگر سفر بھی میں کرنے پہ رہے روزانہ تقریراں بھی. میں تواڈے مزاج کے مطابق گفتگو دی کوشش کر رہا, ورنہ میری اجازت نہیں طبیعت دے رہی کہ میں اتنا بولا, مگر مینوں چونکہ ادھے نال بھی پیار ہے تواڈے نال بھی محبت ہے. میں اس واسطے چاہنا کہ آئیو خالی نہ جایا جے. تسی سبحان اللہ کہو میں تانوں کچھ نہ کچھ جوڑی چ ڈال کے دے کے جاؤں. اللہ نے رضا فرمایا استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. استغفروا ربکم, جے تسی اپنے رب کو استغفار کر دے رہو, جے تسی اپنے رب تو استغفار کر دے رہو تے اللہ فرماتا انہو کان غفارا, تسی رب نو غفار پاؤ گے معافی دین والا. یرسل السماء علیکم مدرارا, اللہ فرماتا میں بارش بھی بھیجاں گا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ, میں تہاڈی مال نال مدد کراں گا. وَبَنِین, پتر بھی دیواں گا. وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ, اللہ فرماتا باغ دیواں گا. وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا, اللہ فرماتا میں نہراں بھی دیواں گا. کرنا کیے بس توبہ کرنی. بے اولاداں واسطے بھی اے وظیفہ جے, بے اولاد جدے گھر بیٹیاں ہون بیٹے نہ ہون او بھی 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھے, اللہ انہوں ضرور پتر عطا فرما دیندا ہے. اے مولا علی دے پتر حضرت امام حسن دا وظیفہ ہے. کو توبہ کرے تے صحیح, کو استغفار پڑھے تے صحیح. نوجوانوں اج دی رات توبہ تے استغفار کرن دی رات, اج دی رات جاگ کے اپنے رس رب نو مناواں دی رات. حضرت موسیٰ علیہ السلام دے دور چ بارش نہیں ہو رہی, قوم نے عرض کیتی نبی اللہ دعا کریے بارش آ جائے. انج اے تے پتہ لگ گیا قوماں تے جدوں بھی اوکھا ویلا آیا نا, یا او نبیاں دے بوے آئیاں تے یا ولیاں دے بوے آئیاں. پڑھ کے ویکھ لو قرآن, وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ. قوماں نو جدوں اوکھے ویلے دی لوڑ پئی نا او نبیاں کول آئے.
قوم نے عرض کی تھی نبی اللہ بارش دی دعا کرن چلیے. آپ نے قوم نو لیا تے میدان طیہ دے اندر آ گئے. حضرت سلیمان علیہ السلام دے دور چ بھی بارش نہ ہوئی تے قوم نے عرض کی تھی آؤ نبی اللہ دعا کریے. آپ قوم دے نال جا رہے تے رستے چ واپس پلٹ آئے تے آپ نے فرمایا بارش آ جائے گی. قوم نے عرض کی تھی حضور دعا بھی نہیں کیتی تے بارش کیویں آ جائے گی؟ فرمایا میں ویکھیا کہ نکی جی کیڑی اپنے بادو آسمان وال پھیلا کے کہہ رہی کہ یا اللہ ایک گناہ بندے کر دینے تے سزا سانو کیوں پہ دینا ہے؟ کہ بارش نازل فرماتے اللہ کیڑی دی دعا قبول کر لی تے جڑا کیڑی دی دعا کرے قبول تے جدو منگے ہی نبی اچھا بولے آجے. اللہ دے نبی موسیٰ دعا کی تھی یا اللہ بارش نازل فرما. اللہ فرما دعا قبول ہے پر بارش نہیں اجے آنی. یا اللہ کیوں؟ فرما تو ہاڑی قوم دے اندر ایک گناہگار انہوں 70 سال گزر کے نافرمانیاں کر دیاں او دے گناہاں دی نحوست دی وجہ تو ہی یہ بارش نہیں آ رہی. وہ باہر نکل جاوے بارش آ جائے گی. اللہ دے نبی اعلان کیتا بھائی توڑے چے کو گناہگار انہوں 70 سال گزر گئے پاپ کر دیاں گناہ کر دیاں نافرمانیاں. اللہ فرما دا باہر نکلے تے بارش آوے گی. تے کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے. سارے نو پتہ میں کیتی پاپ کمائے نے. اس بندے جدو اپنے گرے بانچ جھاتی ماری تے 70 سال دے گناہ یاد آ گئے. اودیا کا جد روئے رو کے آسمان والوے کے کہنے لگا میرے گناہ والا تیرا کی بگڑے آئے. کہنے لگا ساری زندگی گناہ کردہ رہے ہیں آج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو دنیا میں نے مارنے نے. اینا دا بابا بڑا گناہگار سی رو کے کہنے لگا یا اللہ بچہ ماں کلو ماں رکھا کے ماں دی گودی چی ہوندا ہے انہوں پتہ ہوندا مارے عربی ماں ہونے میں چپ بھی ماں ہونے کرانا ہے. کہنے لگا ماننا میں گناہگار ہوں پر میں نو پتہ بھی کیتے معافی بھی تو ہی دینی ہے. عرض کر دے یا اللہ جو معافی دے دے اج میں نو دنیا دی شرمندگی تو بچا لائے. عرض کر دے یا اللہ وعدہ کرنا کدے گناہ نہیں کراں گا اج میں نو معافی دے دے اج میں نو معافی دے دے اج میں نو معافی دے دے. جے ویکھاں میں عملہ واللے تے کچھ نہیں میرے پلے پر جے میں کھاں تیری رحمت واللے تے پلے پلے پلے. ایڈے درد نہ رویا اچانک بارشیں آ گئی. حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی. اللہ فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے. عرض کی تھی یا اللہ میں نو بندہ بھی کھا دے جنہیں اج تینوں راضی کر لے آئے. اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے ہیں میں کسے نو نہیں وکھایا ان کی میں وکھا دے ماں ان تے ساڑی صلح ہو گئی. صلح ہو گئی. آج رات صلح کرن دی رات اتو اٹھیا جنا جب تک آج رب نہ صلح نہ کر کے اٹھا بس ترلا ہی کرنا نا معافی نا. اے آدم دی اولاد دی نسل دی یہ عادت ہے یہ آدم دا طریقہ. لہذا اے بھی ماننا تیرے ورگا بخشن ہار بھی کوئی نہیں. میں اپنی ساری زندگی دے گناہ گٹھڑی بنا کے رکھ لینے تے اے میں تیرے سپرد کرن لگا تے میں نے انہاں دی معافی عطا فرما. میں ہو گیا شرمندہ میں مانا نہ کہ میں بھول گیا پر تینوں تیریاں رحمتاں تے تینوں تیرے محبوب دی رحمتاں دا واسطے اج میں نے معافی دے دے. میں آئندہ نہیں کروں گا. تو بھی میں نے توفیق دے کے میں نیکیاں کراں تے میں نے گناہاں تو تے شیطان تے نفس دے شر تو محفوظ فرما. اج منا کے اٹھیا جے. صوفیاء فرماندے نے جدوں رب نو منانا ہوئے تے انج منائی دا جویں بچہ ماں کولوں منگے تے پتہ ہوندا نا ماں نو کولوں میں لے کے ہی چھڑنا ہے. سبحان اللہ. تے ماں بھی کہندی ہے چل لے جان چھڑ ہے نا. اج انج منایا جے کہ رب آکھے چل لے. سبحان اللہ. ٹھیک ہے اج انج جویں بچہ ماں نو مناندا ہے. بچہ ماں کولوں کوئی چیز منگے تے لے کے چھڑ دے.
حضرت رابعہ بصری پہ عبادت کر دیا تے چور آ گیا سارے گھر دی تلاشی لئی تو کچھ نہ ملے کو لوٹا ملیا فقیر دے بوئے چور نو کی ملنا سی کو لوٹا ہی ملیا ادھر حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ انج سلام پھیریا نا تے سلام پھیر کے چور والے ویکھ کے فرما دیا کچھ ملیا کہندا لوٹا ہی ملیا فرما دیا ٹھہر جا خالی نہ جاویں لوٹے نہ وضو کر کے وہ وضو کر کے آیا فرمان لگے جا کمرے چ 2 رکعت نماز نفل کچھ نہ کچھ پڑھ اج تے ضرور ملے گا 2 رکعت نماز نفل پڑھ کچھ ضرور ملے گا انہیں وضو کیتا چور نے کمرے چ جا کے نفلاں دی نیت سجدے چ سر رکھیا ادھر اندر چور نے سجدے چ سر رکھیا ادھر باہر بی بی صاحبہ بھی سجدے چ سر رکھ لیا سجدے چ رو کے کہن لگیا میرے بوبی آیا کچھ نہیں ملیا میں تیرے بوئے بھیجی آئی خالی نہ بھیجی اج میری لاج رہ جائے اج کچھ دے کے بھیجنا اس دردنامائی صحابہ رویاں انہوں اندر سجدے چ نہ لطف پایا ساری رات انہیں کو سجدے چ گزار دیتی جب فجر دی اذان دا ویلا آیا حضرت رابعہ بصری کمرے دے اندر گئیاں اس سجدے چ رو کے پیا کہندا فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا کہ بخش خدا جو ہوئی انہیں سلام پھیرے اٹھ کے ٹر پہ آؤ رابعہ بصری پرواں دیاں 10 کچھ ملے آئی او دی چیخ نکل گئی آسمان وال ویکھ کے کہن لگا مل گیا ہے او تے اینا کہہ کے ٹر گیا میں رابعہ بصری سجدے چ رو پیاں عرض کر دیا انہوں ایک رات چ مل گئے ہیں مینوں کیوں نہیں ملدا اتوں آواز آئی رونا انہوں بھی تیرے صدقے ہی ملیا وہ ملدا ہے کو ملن تے جاوے کو جاوے تے صحیح او دے بوئے کو مناوے تے صحیح کو ڈھب نال مناوے تے صحیح اج رات بڑی بڑی کریم رات ہے اج لہذا اج انہوں منا لیا جائے اللہ فرماندا تو آ تے صحیح فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندا تیرے گناہاں دے پہاڑ بھی ہون وچ ایک توبہ دی پرچی نکل آئی نا میں تیرے سارے گناہاں دے پہاڑاں دی نیکیاں دے پہاڑ بنا دیواں گا شراب دی بوتل ہاتھ وچ تے نشہ کر کے تے نوجوان گلی چ جا رہا تے ادھر حضرت عمر فاروق آ گیا اس نوجوان دے نشے دی حالت وچ شراب دی بوتل ہاتھ وچ تے سامنے عمر فاروق دی نگاہ پئی نہ چہرے تے او دا تے نشہ ہی ہوا ہو گیا انہوں خیال آیا کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایدی تلوار نے کدی اپنے بیگانے دا فرق نہیں کیتا انہیں تے گردن اڑا دینی ہے آج بھی کئی ظالم ایسے نے نا جڑے شراب نو فیشن سمجھ کے پی دے فیشن سمجھ کے شراب نو پیتا جاندہ معاذ اللہ مگر میں کتابہ دے اندر پڑھیا شراب اودو شراب باندھی گی اس وقت تک شراب نہیں بنتی جب تک وچ شیطان پیشاب نہ کرے جدو شیطان پیشاب کردا پھر شراب باندھی اتنی غلیظ چیز ہے شراب وہ شراب دے نشے چ دھوت جا رہا مگر عمر فاروق دے چہرے تے نگاہ پئی تے او دا رنگ اڑ گیا تے اونے ارد گرد دیکھا گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تو تانوں پتہ جدو بندے نو کوئی راہ نہ ملے اونوں پھر رب دا راہ ہی لبدا ہے 90 سال دا بابا جڑا ساری عمر مسیتے نہیں نہ آیا جدو نواں دھکے مار کے گھروں باہر کٹ دیا پھر وہ بابا مسیتے آ جاتا وہ مسیتے آ جاتا اتوں آواز آتی ہے ہن بھی آ گئے ہن بھی قبول ہے فیکٹری بندہ 5 دن جاوے نہ جاوے تے پکی چھٹی ہو جاتی اتھے ساری عمر دیاں قضاماں ہون ایک واری آ کے سجدے چ رو کے معافی مانگے نا رب فرماندا ہے فرید تو ساریاں ادا لکھ دیو کوئی آوے تے صحیح
وہ نوجوان نے ارد گرد دیکھا کوئی گلی نہ ملی کہ دوڑ جاواں، ادھر حضرت عمر فاروق قریب آ گئے اور رون لگ پیا، رو کے نہ تے انہیں انج آسمان وال ویکھیا، رو کے کہنے لگا یا اللہ میں معافی مانگنا پڑ جے کدی اج بچا لے، جے کدی اج بچا لے، عرض کر دے یا اللہ معافی دے دے، اج مینوں عمر دی تلوار تو بچا لے، وعدہ کرنا کدے شراب دے نیڑے بھی نہیں جاواں گا، عرض کر دے نیلی چھت والے آؤ، کنڈیا والے درخت نو کنڈے ہی لگ دے نے، پھلا والے نو پھل لگ دے نے، میں تے ککر دا بوٹا واں کنڈے گناواں دے بیج بیٹھا، تو تے رحمت دے پھلا والا ہے، تو تے رحمت دے پھل لگائی جاؤ، عرض کر دے یا اللہ معافی دے دے، یا اللہ معافی دے دے، یا اللہ معافی دے دے، نالے روندا نالے عرض کر دے رحمت دا اے دریا الہی ہر دم وگدا ہو تیرا، جے ایک قطرہ ہو بخشے مینوں تے کم بن جاندا ای میرا۔ انہیں رو کے جدو عرض کیتی ادھر عمر فاروق قریب آ گئے، انہیں جلدی جلدی شراب دی بوتل اتے چادر لپیٹ لئی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قریب آئے تے آپ نے پتہ سی یہ شراب پیندا ہے، آدھی شرابی ہے، قریب آ کے تے اپنی جلالت نہ فرماون لگے کتھوں آئے؟ عمر فاروق رضی اللہ تعالیٰ دی ایسی حیبت ادھر دل تے چھا گئی کہ ادھر لبا چو نکل گیا، کہنے لگا جی دودھ لے کے پیاؤں دا سا، کی؟ دودھ لے کے، حضرت عمر فاروق فرمان لگے دودھ کتھے؟ کہنے لگا جی آپ بوتل لے چلو، فرمایا چادر کیوں لپیٹی؟ کہنے لگا جو دودھ گرم بڑا سی نا، فرمایا چادر کھول، ادھر تے پتا پانی ہو گیا، ہن نالے بوتل تو چادر اتارے تے نالے روے تے نالے آسمان وال ویکھے تے کہنے لگا کدے اج بچاویں نا، کدے اج بچاویں نا۔ گھوئے کی دے نوجوانوں، میری ملت دے نوجوانوں، حضرت عمر فاروق نے ویکھا جدوں نے بوتل دے اتو چادر اتاری نا تے بوتل وچ گرم گرم دودھ، حضرت عمر فاروق نے بوتل پکڑی تے ویکھیا بوتل بھی شراب دی پر وچ گرم گرم دودھ، اودے ول ویکھ کے فرمان لگے پتہ تینوں بھی ہے تے پتہ میں بھی محمد عشق دے سکول دا پڑھیا، پتہ مینوں بھی تو شراب ہی لے کے آ رہا سا، پر مینوں سچی دسی کیتا کیا او دی چیخ نکل گئی، رو کے انہیں آسمان ول ویکھیا، کہنے لگا عمر کچھ نہیں کیتا، ترلا ہی کیتا او دا ترلا ہی کیتا ہے۔ آپ نے پھڑ کے سینے نال لایا، فرمایا اللہ دے وعدے پورے ہو گئے، رب نے دسیا جے سچی توبہ کریں جڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دیاں بھی نیکیاں بنا سکدا۔ جی سچی توبہ کر کے آ جائیں تیرے قیامت نو میں سارے گناہاں دیاں نیکیاں بنا دے مانگا، بر شرط کی ہے توبہ کر کے آؤ، گناہاں دی توبہ کر کے آؤ۔ اج رات توبہ دی رات ہے، اج توبہ کر کے اٹھے آ جائے اللہ دی بارگاہ چ سویا جے نا، اج بس وعدہ کرو اپنے نال کہ اسی اج اپنے رب نو منا کے اٹھاں گے انشاءاللہ مصلی تو او تے منیا ہی ہیں، بس ساڈے والوں بس معافی دی تھوڑے جے بہانہ بناون دی لوڑ ہے۔ رحمت حق بہانہ می جوید، رحمت حق بہانہ می جوید۔ اللہ تبارک و تعالی بے اشفاق دیگر تمام دی ساڑی سارے دی حاضری نو قبول فرمائے۔ اللہ کرے اج رب ساڈا من جائے، اللہ رب سانو اپنے محبوب دی تے اپنی رضا نصیب فرمائے، اللہ سانو اج دی رات بخشے دے پروانے عطا فرمائے، آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا، سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے، نبی دے قدماں
سر جھکا کے کبھی درود و سلام میرا سلام میرا تو لے کے